اک بادشاہ نے سوچیا کہ یار، سارے ای ٹورنامنٹ ہوندے ہواندے پھردے نیں، میچ ہوندے نیں کئی دے کئی، کیوں نہ بیوقوفاں دا وی میچ کرایا جائے۔ اوہنے بیوقوفاں دا میچ کرایا، اوہ وچوں اک بیوقوف پہلے نمبر تے آیا۔ بادشاہ نے کو اوہنوں ہار شار وی دتے، کو تاج وی سر تے رکھن لئی، اک شاہی سوٹ وی دتا کہ لے بھائی، توں ہن بیوقوفاں دا ایہہ بادشاہ ایں۔ اوہ کجھ عرصہ لنگھیا، بادشاہ جیہڑا وے اوہ جنابِ عالی بیمار ہو گیا، بہت زیادہ لاغر ہو گیا۔ سارا ملک اوہدا پتہ لین آیا، اوہ بیوقوف نوں وی پتہ لگا، اوہ وی بیوقوفاں دا بادشاہ سی۔ اوہ وی آیا پتہ لین، محل دے وچ اندر وڑیا، بڑا اوہنوں پروٹوکول ملیا۔ جا کے بادشاہ دے کول بہہ گیا، اوہنے حال حوال پچھیا۔ بادشاہ نے آکھیا، یار، ہن تے اگانہہ دی ہوئی تیاری اے، ہن واپسی آلی میرے خیال نال گل کونی، جتھوں جا کے کوئی نہیں نا ہوندا، ہن میں اودھر ٹر پیا واں، میں ہن ٹھیک نہیں ہونا۔ بیوقوف نے اوہنوں آکھیا، بادشاہ جی، اگانہہ جا کے رہن آلی جے گل اے تے فیر آہ سارا کجھ تساں کی کیتا سی؟ آہ محل شل تے سارا کجھ، غلام تے نوکر چاکر، ایہہ کی تساں رکھے آ سی؟ بادشاہ نے آکھیا، ایتھے وی جو رہنا سی، تاں ایہہ رکھے آ سی۔ بیوقوف نے بادشاہ نوں آکھیا کہ ایہدا مطلب اے فیر جتھے تساں جا کے پکا پکا رہنا اے، اوتھے تے فیر بڑا وڈا تے بڑا سوہنا بڑا محل تساں بنایا ہونا اے۔ اوتھے تے تہاڈے کول بڑے چاکر نوکر ہونے نیں، بڑے غلام ہونے نیں، بڑا اوتھے تے تہاڈا جناب رہن بہن آلا ٹھیک ٹھاک ماحول ہوئے دا۔ بادشاہ نے نا بڑا رو کے تے اوہنے آکھیا، یار، ایہہ ای غلطی ہوئی آ کہ اگانہہ جتھے جا کے رہنا سی، اوتھوں جوگا میں کجھ نہیں کیتا ہے۔ اوہ بیوقوف نے اپنے اوہ ہار، تاج تے اوہ اپنا جیہڑا پایا سی کوٹ جیہا، اوہ شاہی لباس، اوہ وی لاہ کے بادشاہ نوں دتا۔ ہار اوہدے گل چ پائے، کلاہ اوہدے سر تے رکھیا، تاج۔ اوس آکھیا، فیر بادشاہ جی، ایہہ سمان دا میں نہیں حقدار، ایہدے تسی حقدار ہو کہ تہانوں چاہیدا سی کہ اگے کوئی بندوبست کر کے رکھدے، تہانوں جو پتہ سی کہ اگانہہ جانا وے۔ اساں out of country, out of city کتے انج اراں پراں جانا اونا ہووے نا، کسے ویاہ تے وی جانا ہووے نا، 3-4 دن رہن لئی، 2-4 دن، ہفتہ پہلاں پیکنگ شروع ہو جاندی اے، ساڈے ایڈے ایڈے بیگ تیار ہو جاندے نیں، وڈی گڈی دے وچ پچھے ڈکی وچ لد کے تے لے کے اسی جانے آں۔ اوہ ہوندی اے ساڈی تیاری۔ جتھے اساں جانا اے، اصل جیہڑا ساڈا ٹکانا اے، اوتھوں دی اساں تیاری کیتی اے کہ نہیں، اس گل تے ذرا غور کرنا اے اساں۔ اگر نہیں تیاری کیتی تے فیر اوتھوں دی تیاری کریے۔